خصوصی طور دے اتے ایہہ صرف ساڈے کر کے آئے جی، عاطف آہیر ولاگ۔ ایہناں دے چینل دا نام آ عاطف آہیر ولاگ۔ اس چینل تے بڑی سوہنیاں پنجابی دیاں، ماں بولی دیاں ایہہ ویڈیو بنا بنا کے پاؤندے آ تے ایہہ ماں بولی دی سیوا کردے آ، خدمت کردے آ، بڑی گل اے جی۔ تے ایہہ پنجابی دی کانفرنس دا ایہناں نوں پتہ لگیا کتھے سرگودھا، کتھے لاہور آ، ایہہ خصوصی طور تے پہنچے ایتھے لاری تے۔ عاطف آہیر صاحب، بڑی مہربانی، بڑا چنگا لگا جی تہانوں مل کے، جیوندے وسدے رہو جی۔ السلام علیکم، میں عاطف آہیر، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی چڑھدی نال ہون گے۔ اچھا دوستو، اسی چلے ہاں ہن دوسری سالانہ پنجابی کانفرنس دے وچ شرکت کرن واسطے۔ تے اسی ہن گھروں نکل چکے ہاں، ماموں دے گھر سی کل دے۔ آہیر ہاؤس تے۔ تے میں کہ انشاءاللہ ساتھ جا رہے ہاں، نکل رہے ہاں۔ تے ماموں ہوراں آفس جان گے تے اسی، میں، نعمان اور سعد، اسی چلن جاواں گے کانفرنس تے۔ تے ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی۔ اچھا، اسی مطلب کہ آ چکے ہاں پنجابی پرچار تے۔ اسی انٹرنس، لیکن پارکنگ باہر، اسی گڈی اپنی لینے واں سائیڈ تے پارکنگ وچ، اس توں بعد انشاءاللہ اسی چلنے واں اندر۔ سامنے دا ویو دکھاؤ انہاں نوں فلی۔ نائس۔ اسی انٹر ہو چکے ہاں جی۔ کچھ مطلب کہ چڑھدے پنجاب توں لوگ آئے نیں۔ جی، thank you. Noman. College student وی آئے نیں ایتھے۔ اوہ ادھر۔ ہاں، ادھر آؤ، آؤ جی۔ قینچی کدھر؟ قینچی نہ گوا دیو ظالمو۔ آؤ، آؤ۔ سارے رل کے کٹ لینے آں۔ شروعات۔ ادھرلے پاسے آؤنا اے۔ ہاں، آؤ وی۔ خالد صاحب، آؤ ویرے۔ آؤ خالد صاحب۔ آ جا، آ جا۔ نہیں، نہیں، ایس سائیڈ۔ اس سائیڈ تے آ جاؤ جی، اس سائیڈ تے آ جاؤ۔ پمی بھین جی، آؤ۔ ادھروں فیس لائٹ آئے گی تے۔ تھوڑا جیہا کھلا کر لئیے اس نوں نا۔ تھوڑا کھلا کر لئیے۔ کھلا کریو تھوڑا، کھلا۔ ہاں، اوہ تے نہیں ہوگا۔ بچہ تھوڑا جیہا۔ آ جاؤ، آ جاؤ۔ کھلا کر لو دائرہ۔ دائرہ وڈا کریے۔ اچھا، مینوں دسو نا۔ ایہہ تصویراں فیر کردے آں، ربن کٹنگ اے صرف تن چار۔ ایہہ جی ویلکم ہو رہیا ناصر ڈھلوں صاحب نے، نال کچھ چڑھدے پنجاب دے کلاکار نیں، اداکار نیں، اوہ موجود نیں تے ناصر ڈھلوں صاحب نال موجود نیں، اوہناں دا ویلکم ایتھے ہو رہیا جی۔ زیبی ہنسراج صاحب آئے نیں۔ زیبی ہنسراج۔ السلام علیکم۔ ذرا کہہ دیو کہ چینل سبسکرائب کرنا تو ساڈا۔ ہاں جی، ہاں جی، بالکل، بھائی the channel subscribe کرو۔ اسیں ایس ٹائم کھڑے آں پلاک دے وچ، قذافی سٹیڈیم لاہور، پنجابیت دی کانفرنس ہو رہی اے انٹرنیشنل، جیہدے وچ پوری دنیا توں پنجابی پجے نیں۔ تے جیہڑے جیہڑے جی ویڈیو ویکھدے ہو ساڈی، اوہناں اگے ساڈی ریکوئسٹ اے کہ تسیں ضرور پجو، ایتھے رونقاں نوں ودھاؤ تے آپاں رل مل کے پنجابی دا جھنڈا اچا کریے۔ بالکل۔ ہاں۔ بہت شکریہ۔ اندر۔ میں پیا آہنا باؤ، ایتھے بڑی چس آ، سارے اور آ جاؤ، گول گپے لے آنے۔ تے ملک سارا آیا بندہ اے، پنجابی انٹرنیشنل کانفرنس ہوندی پئی اے دوجی۔ تے ملک سارا پنجاب اکٹھا سارا ایتھے۔ ایہہ ساریاں فلماں آ گئے۔ لکھ معاف۔ تسیں ذرا اک منٹ تصویراں نوں۔ ایہدے واسطے پانی۔ علی، بند کر دے، آ جا۔ نال آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ناصر ڈھلوں صاحب نیں۔ السلام علیکم۔ السلام علیکم جی، کی حال چال؟ ٹھیک، ودھیا ہو؟ ٹھیک، ٹھیک اے، تہاڈی تسیں سناؤ؟ بالکل ٹھیک۔ بس جی، تہاڈے فین آں۔ بس سر، شکر، فین نئیں، بھرا تسیں ساڈے، بھرا۔ اللہ پاک تہانوں خوش رکھے تے اللہ پاک تہاڈے سامنے کھڑے آں۔ بس کامیابی عطا فرمائے۔ بہت شکریہ سر۔ 180۔ اسیں ہال دے وچ آ چکے آں جی۔ ہال دے وچ کافی ساریاں پرسنالٹیز موجود نیں۔ تے ایہہ ساڈے بیٹھے نیں جی مکھ مہمان جیہڑے نیں پنجابی فلم ایکٹر علی بھائی نیں، انجم گل دے چھوٹے بھرا نیں، ایہہ وچاریاں نوں پھاہے لایا انجم گل۔ سائیں ظہور صاحب نیں۔ صاحب بیٹھے نیں، ساری سنگت بیٹھی اے۔ میں 1 منٹ آنا۔ میں آیا۔ آپ کریں جی۔ ایہہ فلم ایکٹر نیں۔ تصویر بنا۔ کراؤ، کراؤ۔ مطلب کہ کچھ لوک تصویراں بنوا رہے نیں، بڑا ماشاءاللہ۔ فرنٹ رو سائیڈ۔ اپنی جدوں شروع ہوئے گا نا، اوہ نئیں چڑھن دیندے۔ آپاں اسیں خود لاہ دینے نیں۔ ایہہ اگے پلیز سارے جگہ خالی کر دیو۔ ساڈے تصویراں بناون والے دوست، والنٹیئرز، سیشن آرگنائزر، ایہہ جگہ خالی کراؤ۔ سر جی، پچھے آ کے کور کر لو، مہربانی تہاڈی۔ جی، جی۔ بہت شکریہ۔ توں اندر آ جا۔ ہاں۔ 39 کی بات۔ نچدا ہاں، ٹکڑا کسے پنجابن دی منگدا ہاں۔ تے میرے دیس دے مالکا، کوئی اترے نہ عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا رہے پنجاب۔ پنجاب۔ ہووے، اگلے جہان جائیے، شالا اوتھے وی لاہور ہووے۔ ساڈا ایہہ دل ہے کہ اوتھے وی لاہور ہووے۔ پنجابیاں دی ماں ہون اتری نیں۔ میں گرپریت بھنگو جی ہوراں نوں کہواں گا کہ اوہ ساڈے اچیچے پروہنے دے طور تے اپنے پیار بھرے وچار ساڈے نال سانجھے کرن۔ تہاڈے ساریاں دیاں تاڑیاں تے کھلیاں تاڑیاں تے۔ ایویں جاگ لو تھوڑے جیہے، ایہدا کہ جی۔ پہلاں تاں میرے ولوں ساریاں نوں پیار بھری ست سری اکال، آداب۔ میں بہت بھاوک ہاں۔ پہلاں تاں میرے دھن بھاگ کہ میں اپنی دھرتی تے پیر پایا، جیہڑے اینا سالاں توں اسیں تڑپدے رہے تے اسیں زندہ باد، زندہ باد۔ سانوں بلا کے اینا مان بخشیا، اینی محبت دتی، تے اسیں سدا ہی ایہدے لئی تہاڈے رنی رہواں گے۔ آپاں اکٹھے ہوئے، میں تاں اکو گل ہور سانجھی کر رہی ہاں کہ بہت دیر توں اسیں جیہڑے اوسے پنجاب چ اکٹھے سی، تسیں سانوں وچھڑیاں نوں ملواتا۔ ایتھے بہت سارے اسیں اکٹھے ہوئے ہاں۔ پنجابی ماں بولی، ماکھیوں مٹھی۔ ایہدے بارے ہمیشہ ای کہندے آں کہ ماں بولی نوں بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے، تے اسیں ککھ نہیں بننا، اسیں رلنا نہیں۔ مان محسوس ہو رہیا اے۔ میرے نال میرے بہت ہی ستکارجوگ جسونت ظفر جی، جنہاں نوں ہمیشہ میں سندی رہندی آں، ساڈے پنجاب دا مان، دونے پنجاباں دا مان۔ تسیں ساریاں نے سانوں بہت محبت کیتی۔ کل اسیں آئے آں تے مینوں لگدا ای نہیں کہ اسیں کدے پہلاں ملے نہیں سی جاں ایتھے کدے آئے نہیں سی۔ اینی محبت، اینا پیار، اینا ستکار، شاید کوئی چنگے کرم کیتے سی کہ آپاں دی گلوکڑی پے گئی۔ میں ایہی دعا کردی آں کہ ایہہ گلوکڑی ہمیشہ پوے تے ایہہ کانفرنساں ہوندیاں رہن تے اسیں ہریک سال تہاڈے درشن کرن تے تہانوں پیار محبت کرن دوبارہ اس دھرتی تے بار بار آؤندے رہیے۔ میرے ولوں تہاڈے ساریاں نوں بہت بہت محبتاں، پیار، ستکار۔ Thank you. Welcome. تے لوں لوں دے وچ لکھ لکھ چشمہ، ملے نہیں کہ آ گئے نیں کہ ایہہ رستے چ نیں۔ میری مراد ہے نین سکھ۔ نین سکھ ایس ویلے 20ویں صدی دا، ڈھیر ساریاں تالیاں، اوہ سٹیج تے آ رہے نیں۔ اوہناں دے بہن تک میں تھوڑا جیہا تعارف کروا دینا۔ السلام علیکم جی، میں انجم سرویا بولدا۔ ایس ٹائم میں لاہور دے وچ کھلوتا، لاہور دے گبھے، ایتھے قذافی سٹیڈیم، ایتھے جتھے کرکٹ ہوندی آ۔ اج پنجابی دی کرکٹ ہو رہی ایتھے، پنجابی دی کانفرنس ہو رہی آ تے اوہدے وچ اسیں آئے آں۔ تے سانوں ایتھے ساڈے بھرا خصوصی طور تے ملن واسطے آئے سرگودھے شہر توں۔ خصوصی طور دے اتے ایہہ صرف ساڈے کر کے آئے جی، عاطف اہیر ولاگ۔ ایہناں دے چینل دا نام آ عاطف اہیر ولاگ۔ اس چینل تے بڑی سوہنیاں پنجابی دیاں، ماں بولی دیاں ایہہ ویڈیو بنا بنا کے پاندے آ تے ایہہ ماں بولی دی سیوا کردے آ، خدمت کردے آ، بڑی گل اے جی۔ تے ایہہ پنجابی دی کانفرنس دا ایہناں نوں پتہ لگیا کتھے سرگودھا، کتھے لاہور آ، ایہہ خصوصی طور تے پہنچے ایتھے لاری تے۔ عاطف اہیر صاحب، بڑی مہربانی، بڑا چنگا لگا جی تہانوں مل کے۔ جیوندے وسدے رہو جی، شکریہ۔ ہاں، ایہناں دے چینل نوں سبسکرائب کریو، سپورٹ کریو، جو وی ہوندا کرو، کیوں جی؟ بہت مہربانی۔ ہاں جی۔ انجم صاحب نوں فون کیتا سی تے ایہناں کہیا کہ اتھے تشریف لیاؤ۔ اسیں ایہناں دے حکم تے، ایہناں سانوں کہیا کہ اسیں ضرور آئے ہاں تے بڑی مہربانی۔ نال ہوواں گے۔ اللہ پاک۔ تہاڈا آنا سر متھے تے، بڑی مہربانی۔ آہ، اسیں بناندے رہواں گے ویڈیو۔ ٹھیک اے۔ ایہہ تہذیب ترقی یافتہ سی، اج اسیں ترقی یافتہ نہیں۔ پنجاب دی ترقی سائنس تے حافظ آباد توں بھائی آئے نیں۔ جناب، حافظ آباد توں آئے آں، کانفرنس ویکھن آئے آں۔ سارے اپنے مشہور پنجابی بھرا، سجن، متر، یار، اپنے کلاکار آئے ہن۔ تے جناب، ویکھی دا سی ایہناں نوں سوشل میڈیا تے، فون تے، اج ملے آں، کجھ اپنے کلچر دے متعلق، اپنے وسیب دے متعلق، رہتل دے متعلق گل کیتی اے۔ جناب، بہت جیہڑا نا، بہت ہی مزہ آیا اے، بہت ہی اک نا اپنے پنجابی زبان دے وچ وی اپنے نا وسیب نوں ایتھے ویکھ کے، اوتھے اندر گئے اسیں، منجی ویکھی اے پئی۔ تے اک نا اوہ اپنی ڈیرے والی فیلنگ آئی اے، اپنے بندیاں نوں ویکھ کے، پگاں والیاں نوں ویکھ کے، کجھ چڑھدے والے، کجھ لاہندے والے، تے اک بڑی نا دل دے وچ خوشی ہوئی اے۔ تے اس توں ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹالھاں تے رہو۔ تے میری ایہناں بھراواں اگے گزارش اے کہ ہر سال نہیں، ہر 6 مہینیاں بعد اک کہیں the function organise کراؤ، کوئی نہ کوئی پنجابی میلہ لاؤ، تاکہ سانوں اپنے لاہندے والیاں نال، چڑھدے والیاں نال ملن دا اک موقع ملے۔ باقی ہسدے رہو، وسدے رہو، بھائی جان دیاں بہت بہت۔ چینل سبسکرائب کر تے سارے بھرا نا، عاطف علی چینل دا ناں اے۔ عاطف اہیر۔ عاطف اہیر، عاطف اہیر چینل دا ناں اے۔ سارے بھرا سبسکرائب کرن تے باقی ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹالھاں تے رہو تے نکیاں گلاں دسدے رہو۔ پنجاب دے اک ہور دردی دا بندہ موجود اے تے کی محسوس کر رہے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں پہلے اپنا تعارف کرا داں جناب۔ لطیف سہو میرا نام آ، گوجرے دا میرا تعلق آ۔ سابقہ بینک افسر آں، کیلیگرافر آں، ڈیزائنر آں، تخلیق کار آں، شاعر آں، پنجابی ثقافت دا علمبردار آں، صحافی آں، لکھاری آں، پنجابی ثقافت تے واری آں۔ دبئی گلوبل ولیج فیسٹیول وچوں مینوں ملیا انعام اے۔ مکہ میوزیم تے مسجد نبوی وچوں میرے تے ہویا اکرام۔ امام کعبہ نال ملن دا شرف حاصل ہویا، مسجد نبوی دے امام نال ملن دا شرف حاصل ہویا۔ میں اوہناں نوں گفٹ دتے کیلیگرافی دے، اوہناں نے مینوں کھجوراں دے گفٹ دتے۔ میرے لئی بہت بڑے آنر دی بات آ۔ پاکستانی حکومت نے میری کوئی ایوارڈ نہیں دتا، جد کہ سعودی عرب چوں مینوں پرائیڈ آف پرفارمنس دے برابر اوتھوں اک مکہ میوزیم چوں ایوارڈ ملیا، اک مسجد نبوی دی آرٹ گیلری چوں ایوارڈ ملیا۔ ایہہ کسے پہلے پاکستانی نوں اللہ نے عزت بخشی اے۔ ماشاءاللہ۔ میں اپنے لباس تے اک شعر لکھیا، پہلے اوہ سنادا تہانوں۔ تیڑی لاچا، تیڑی لاچا، گل وچ کرتا، تیڑی لاچا، گل وچ کرتا، پیریں کھسا، چوڑا جسا، پنجابی دی اے شان جی۔ تیڑی لاچا، گل وچ کرتا، پیریں کھسا، چوڑا جسا، پنجابی دی اے شان جی۔ سر تے پگڑی، ہتھ وچ کھونڈا، لطیف سہو دی ایہہ پہچان۔ مہربانی، بہت شکریہ، تہانوں مل کے بڑا مزہ آیا۔ بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ایہہ میرے دوست، ایہناں نے چینل بنایا عاطف آہیر دے ناں توں۔ عاطف آہیر۔ عاطف آہیر دے ناں توں۔ اوہنوں سبسکرائب کرنا اے، لائک کرنا اے تے شیئر وی کرنا اے۔ اوکے، اللہ حافظ۔ مہربانی سر۔ پنجاب دے پتر پنجاب دی روٹی کھان گے۔ دیسی ساگ نال مکی دی روٹی۔ اس نوں نعمان۔ بھائی، بہت سواد دی ہوندی اے تے بہت مزیدار ہوندی اے۔ دیسی کھانا، کوئی نقصان نہیں، معدے واسطے بالکل زبردست چیز۔ بجائے کہ تسی برگر شاورمے کھاؤ، ایہہ بہت اچھی چیز اے۔ ڈاکٹر کول وی جانا نہیں پئے گا۔ معدہ بالکل تندرست، معدہ صحیح تے سب صحیح۔ ٹھیک اے، خوش رہو، آباد رہو تے دعاواں یاد رکھیا جی۔ السلام علیکم۔ عاطف آہیر ولاگز، ایہہ چینل لازمی سارے سبسکرائب کرو، شیئر وی کرو، ایہنوں لائک we کرو تے ایہدیاں ویڈیوز ودھ توں ودھ اگے وی بھیجیا کرو، کیونکہ اک ساڈے بڑے پیارے دوست عاطف آہیر دا چینل آ تے ایہنوں پروموٹ کرنا ساڈا وی فرض آ تے تہاڈا وی۔ ہاں جی، السلام علیکم، کیا حال چال اے بچے دے؟ تے میں تہاڈی رومان تے ایہہ نیں میرے نال عاطف آہیر۔ آہیر ولاگ۔ اچھا جی، ایہناں دا اک یوٹیوب تے چینل اے عاطف آہیر ولاگز دے ناں نال، پلیز اوہنوں سبسکرائب کرو تے ڈھیر ڈھیر سارا لائک کرو، فالو کرو۔ شکریہ جی، thank you. اک چھوٹے سردار صاحب بیٹھے نیں، ماشاءاللہ۔ پاکستان توں؟ ہاں جی، پاکستان۔ ہور کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ اک چھوٹے سردار صاحب بیٹھے سن، اوہناں تھوڑا اپنے موبائل وچ گم ای سن۔ ایہہ دیکھ سکدے او تسی۔ اک ساڈے انڈیا دے ہی پروفیسر ہیگے نیں، منی گل، جیہڑے کہ یونیورسٹی آف ہن شام the time ہو چکیا، اجے تک نا کافی رش لگا ہویا ایتھے۔ دہلی دے اسسٹنٹ پروفیسر انگلش دے۔ مطلب کہ پنجاب توں مختلف شہراں توں لوک ایتھے موجود نیں۔ تے ایہہ ایہناں دا پوسٹر چیک کرا دینا تہانوں۔ سارے کیوں نہیں سمجھدے کہ اک عورت جیہڑی کہ سیکیورٹی بارے گل کر رہی اے، اوہ کرپٹ نہیں اے۔ سانجھے پنجاب دے ونچارے۔ ایہہ مطلب کہ سارے آرٹسٹ لوک نیں تے ایتھے کجھ آ چکے نیں تے کجھ کل آن گے۔ تے اسی جی اجے تک موجود واں، انشاءاللہ اسی شام تک آں ایتھے۔ گل جیہڑی میں کرنا چاہ رہی ہاں اوہناں دے حوالے نال، تسی ہیر نوں، سسی نوں، صاحباں نوں یا سوہنی نوں لے لو۔ مرد، عورت، مطلب کہ ہر دنیا دے سارے پنجابی لوک ایتھے آئے ہوئے نیں۔ ہیروئن یا نائکا بنن پاروں وی نہیں ہوندی۔ اوہناں نوں باہر اک LCD لا دتی گئی اے۔ لیکن تے جو لوک اندر نہیں بیٹھ سکدے، اوہ باہر آ کے بیٹھے نیں۔ ودھ کے پیر پٹیا اے۔ اوہنے سسٹم دے وچ رہندیاں، اک جڑے ہوئے رشتے نوں جوڑے رکھدیاں ہویاں جیہڑا نابری کیتی ہیگی اے۔ اور جدوں اوہنے گل مکائی ہیگی، اور اوہدا اوہنے کنکلوژن دتا اے کہ اک عورت نابری کیوں کردی اے، اوہدے لئی اوہنے گل کیتی سی، روٹی خاطر۔ مختلف چینل لوک اوہناں نوں دے رہے نیں انٹرویو وغیرہ۔ اور ایہہ گل کر کے اوہنے سماج نوں جھنجھوڑیا ہیگا، جے کوئی سمجھ سکے کہ روٹی خاطر ہر لونا پورن دی ماں اے۔ بہت شکریہ ڈاکٹر صاحبہ۔ اک سنگر موجود نیں، ماشاءاللہ۔ اوہ۔ تے اسی ایہناں نال تصویراں وغیرہ بنوانے آں تے السلام علیکم جی، میں سنگر فرح گجات، تہاڈے سب دے دل دی آواز۔ عاطف آہیر یوٹیوب چینل ہے، ایس نوں تسی جا کے سبسکرائب وی کر دیو، شیئر وی کر دیو تے بہت سارے کمنٹ کر دیو تاکہ ایہناں نوں اچھا رسپانس مل سکے۔ اج اک نہیں بلکہ ڈھیر سارے گیت سنے نیں جیہڑے ساڈے چڑھدے پنجاب توں ریلیز ہو گئے نیں۔ اور میں دعا کراں گی کہ اللہ پاک ساڈا پنجاب وسدا رہے اور تہاڈا چینل آباد رہے، تہاڈا چینل بہت ترقی کرے اور انشاءاللہ تعالیٰ بہت ساریاں دعاواں نیں میریاں۔ بہت شکریہ۔ اچھا دوستو، اج دا جیہڑا ساڈا ایہہ فرسٹ ڈے، پہلا دن ختم ہو چکیا تے سارے جیہڑے چڑھدے پنجاب توں مہمان آئے نیں ساڈے، اوہ وی ایتھے موجود نیں۔ تقریباً ایہہ اج دا دن اختتام پذیر ہو گیا تے دیکھ سکدے ہو ہن چند وی لوک رہ گئے نیں تے باقی سارے لوک آہستہ آہستہ اپنے گھراں نوں جا رہے تے انشاءاللہ اسی ہن چلنے واں گھر تے اسی چلنے واں گھر تے ہن انشاءاللہ کل فیر آواں گے۔ اج دا دن ایتھے اختتام پذیر کرنے واں تے کافی سارے اج دے مطلب کلاکار آئے سن، کافی سارے چڑھدے پنجاب توں، لہندے پنجاب توں لوک آئے ہوئے سن، جیہڑے اوہناں ماشاءاللہ پرفارم کیتا ہے تے بڑا اچھا لگا اوہناں نال پرفارم، مطلب کہ اوہناں دی سن کے۔ تے ساڈے ایس وقت کافی سارے کلاکار کھڑے نیں، مطلب کہ گڈیاں شڈیاں دا ویٹ وغیرہ کر رہے نیں۔ تے اسی ہن چلنے واں واپس گھر نوں چلنے واں تے انشاءاللہ کل فیر ملاقات ہوندی ہے۔ تے نعمان میرے نال ہے۔ تے نعمان، اج تینوں کیسا لگا؟ زبردست، بہت اچھا لگا۔ اچھا، ماشاءاللہ کہ بڑا اچھا لگا ایہناں نوں۔ ایہہ سائیڈ تے آ جاؤ، ایہہ سائیڈ۔ بڑا اچھا پروگرام لگا، مطلب کہ اج اسی 11 بجے آئے آں تے تقریباً 8 وج گئے نیں۔ 8 بجے تک اسی ایتھے موجود، نعمان میرے نال رہیا تے بڑی سپورٹ کیتی نے مینوں۔ تے چلو اسی ہن ٹھیک ہے، اج دا دن، انشاءاللہ کل فیر ملنے آں۔ انشاءاللہ کل نعمان وی میرے نال ہوئے گا تے استاد وی ہے سی۔ تے ہن چلنے آں گھر، تہاڈے توں چاہنا اجازت، ملنے آں کل انشاءاللہ۔ اس وقت تک رب راکھا۔